والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں۔ گھر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا، محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اگر ہو اسی میں خامی تو سب کچھ نامکمل ہے۔ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمانے محمد ہو، ادھر گردن کٹائی ہو، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، جنہاں نے حضور دی آل دے صدقے اپنا دل آج چمکانا ہے حضور دے عشق دے اندر، او پڑھن گے میرا دل بھی چمکا دے چمکانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، بلند آواز میں پڑھو میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ اللہ تعالیٰ دا اسی جنہ بھی شکر ادا کریے اونا ہی کم میں اس خالق کائنات نے سنو سارے ابتدائی گھڑی دے اندر اپنے گھر دے اندر آمندی توفیق عطا فرمائی، اور اج دا خطبہ جمعہ جس ہستی بالا دی شان دے اندر ہے، انہاں نو ثانی زہرا جناب حضرت سیدہ زینب پاک رضی اللہ تعالی عنہ وسلام اللہ تعالی علیہ، ایک کون نے اے حضرت فاطمہ دی پاک بیٹی ہے، مولا علی پاک دی پاک بیٹی ہے، امام حسن تے امام حسین دی بہن ہے، اچھی بولو سارے سبحان اللہ۔ ایو بی بی پاک ہے کہ 10 محرم نو میرے امام پاک دا تے امتحان ختم ہو گیا، اس تو بعد جڑا امتحان شروع ہویا اس بہن دا، کائنات دے اندر اس بہن ورگی دوسری بہن کوئی نہیں،
صبر دے اندر بھی آپ آلہ نے، اجر دے اندر بھی، عبادت دے اندر بھی۔ میں آپ دی سیرت اور آپ دی شان مناقب، آپ دی عظمت دے بارے جدو مطالعہ کیتا پڑھیا، آپ وہ ہستی بالا نے کہ جنہ ساری زندگی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نو آپ علیہ السلام دی بارگاہ دے اندر جو آپ دا شرف سی وہ کسے ہور دا نہیں سی، کیونکہ آپ سن بیٹی سیدہ فاطمہ دی، مولا علی شیر خدا آپ دے باپ، اور آپ دی عظمت تے شان اے میں کہ میرے مصطفیٰ نے زندگی دے اندر ایک حج فرمایا، اور او حج میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال سیدہ زینب نے انج فرمایا کہ آپ چھوٹی سن، میرے کریم نے آپ نو اپنی گود دے اندر بٹھایا اور سارا حج فرمایا۔ اے شرف کائنات کسے نو نہیں ملیا۔ میرے امام عالی مقام واسطے میرے محبوب نے اپنے سجدے لمبے فرمائے، اور سیدہ خاتون جنت میرے نبی پاک دی بیٹی ہے سیدہ زینب، اگوں علی پاک تے سیدہ فاطمہ دی بیٹی پاک نے، اور کتنا رتبہ ہے میرے مصطفیٰ دی نواسی پاک دا۔ توجہ دے نال سماعت کرنا، میرے نبی جدو سفر فرماندے نے نا، اللہ دے گھر دے اندر 2 نفل پڑھ دے، آپ سفر دا آغاز فرماندے، جنگ ہوندی یا جو بھی معاملات دے اندر سفر ہویا کردہ، جدو سرکار واپس آندے نا تے سب تو پہلے سیدہ خاتون جنت دے گھر دے اندر آندے، تشریف لے آیا کر دے، سب تو پہلا گھر سیدہ خاتون جنت پاک دا ہویا کردہ۔ توجہ نال سماعت کرنا ہے، جیڑی میں آیا مبارکہ پڑھی ہے، اس دا تعلق قرآن دے 22ویں پارے دے نالے سورۃ الاحزاب دے اندر ایت کریمہ موجود ہے۔ میرے مصطفیٰ دی آل دے بارے سب تو بڑی شان تے ڈگری اللہ دا قرآن دے رہے ہیں۔ اچھی ذرا بولو سبحان اللہ۔ ایک عظمتاں تے شانہ ہوندیاں نے جنہاں نو کوئی بیان کرے، ایک شان ہوندی ہے جنہوں اللہ دا قرآن بیان فرمائے۔ فرمایا سونیاں اسی یہ ارادہ فرما لے آئے، اجی اسی نجس پلیتی نو تیری اہل بیت تو دور فرما دے گے۔ اور جیڑا ایک تے میرا تیرا ارادہ ہے مسجد چہور ہوندا ہے اپنے گھر جا کے بدل جاندا ہے، ایتھے سی وعدہ کر لینے ہیں گھر جا کے بدل جانے ہیں، اے ساڈے ارادے انہیں کو مضبوط نے، اے میرا تیرا ارادہ ہے، اسی اپنے ارادے تے بھی پورا نہیں اتر سکتے، اور بڑے بڑے لوگ ارادہ تن وعدہ تن گلاں کر کے مکر جاندے نے، پھر جاندے نے، ایک میرے رب دا ارادہ ہے، میرا رب بھی پاک ہے، او دے ارادے بھی، میرا رب بھی شان والا ہے، ہر چیز تو پاک ہے، لیکن جیڑے کم دا ارادہ خدا فرمائے، حکم نامہ قرآن چ جاری فرمائے، تے آسان طریقے نہ ان پڑھ چٹا ان پڑھ جڑا نہ سکول پڑھے آئے نہ قرآن پڑھے آئے، او دی ذہن دے اندر بھی بات آ جائے گی، جڑا رب دا انکار کرے او دائر اسلام تو نکل جاندہ ہے، جڑا قرآن دا انکار کرے او بھی دائر اسلام نبی پاک دی اہل بیت اطہار کی نے، میں وضاحت دے نال سابقہ جمعہ اندر بیان فرمایا کہ اہل بیت دے اندر کون کون آیا کر دینے، لیکن اے سیدہ زینب پاک او نے کہ جنہ دیاں سندہ قرآن بھی بیان فرماندہ ہے، مدینے علیہ مصطفیٰ دا فرمان بھی بیان فرماندہ ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سن دے جاؤ، اللہ اکبر کبیرہ، میرے نبی دی اہل بیت اطہار دی شان اندر اللہ دا قرآن کہندہ ہے، انما یرید اللہ لیضرب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ نے قرآن اچھ بیان فرمایا
سونے میں رب ہون کے تیرے اہل بیت طاہر نو پاک فرما دیتا ہے، اتنا پاک فرما دیتا ہے، یا اللہ کتنا پاک فرمایا ہے۔ فرمایا آخری دو لفظ پڑھ لو، وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اتنا پاک فرمایا ہے کہ جیڑا انہاں دے نیڑے آئے گا، انہاں دی نسبت چاہے گا، انہاں دا دیوانہ بن جائے گا، انہاں دا نوکر بن جائے گا، جیڑا انہاں دے نال چلے گا، انہاں دے صدقے میں انہاں نو بھی پاک فرما چھڑیا ہے۔ کیسی پاکی ہے او ذرا سنو، کائنات اچھ میرے نبی دی اہل بیت اطہار ورگا کوئی نہیں۔ اللہ دا قرآن پڑھیا، نبی دا فرمان سن لو، میرے آقا علیہ السلام نے فرمایا، میرے رب نے، میرے امام میرے رب نے میرے حسن تے حسین نو جنتی نوجوانہ دا سردار بنایا ہے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ وہ لوگو جنت پلید تے جاندے نہیں، جنت ہوئی جائے گا جنہوں اللہ نے گناہاں تو پاک فرمایا ہے۔ پھر جنت دی سرداری جنہاں نو ملی ہے، انہاں نو خون رسول کہندے نے، انہاں نو جسم رسول کہندے نے، انہاں نو میرے مصطفیٰ دی آن تے شان کہندے نے۔ آؤ میں سیدہ زینب پاک دیاں شانہ بیان کرا۔ میرے نبی سفر کر کے واپس جدوں اپنی بیٹی دے گھر آئے نے، میرے آقا نور والے نے تے آئے تے نوری نورے، فرمانے نے فاطمہ بیٹی اج مینوں الگ نور تیرے گھر نظر آ رہے آئے۔ سیدہ عرض کر دیاں نے بابا جی اللہ نے مینوں بیٹی عطا فرمائی ہے، اللہ نے مینوں بیٹی عطا فرمائیے۔ سن دے جانا، میرے نبی نے فرمایا لیا فاطمہ محمد دی گود چپا کیسی بیٹی ہے۔ اللہ اکبر کبیرہ، ذرا توجہ نال سنی پورا موضوع، تیرا سینہ مدینہ بنا دے گا۔ میرے نبی دیاں نظرہ مازاغ البصر والیاں اپنی پاک نواسی ثانیہ زہرہ تے پئیاں۔ میرے نبی نے ایک اور اضافہ فرمایا، حضور مسکرا کے فرمانے نے سیدہ اے تیری بیٹی تے تیری ماں ورگی ہے۔ آپ نے جملے کی سمجھا نہیں ہے، دوبارہ کہتا ہوں، ایک تے ثانیہ زہرہ تے ہیں نا تے ثالث ختیجہ بھی آپ دا لقب مشہور ہویا، یعنی کہ عربی زبان دا لفظ ثانی دجے نو کہندے نے، ثالث تیسرے تے بولے آ جاندا ہے۔ میرے نبی فرماندے نے بیٹی تیری بیٹی دے نین نقش تیری اماں ورگے نے، یعنی کہ تیری تھی تے اپنی نانی تے چلی گئی ہے۔ تیری بیٹی یعنی کہ میری بیوی تیری ماں سیدہ خدیجہ تے چلی گئی ہے۔ سیدہ پاک نے جملہ سنیا، آپ نو سکون ملیا، میرے نبی فرماندے دا نام ہی میں رکھاں گا۔ میرے نبی نے زینت زینب، بعض نے زینت کیا، بعض نے زینب لکھیا، لیکن دونوں دا طرف مننا پہنا ہے۔ زینت بھی الگ چیز ہے، زینب بھی الگ چیز ہے۔ اگر زینت کہیے تے پھر بھی میرے مصطفیٰ دی نواسی دیاں شانہ آلہ نے، اگر زینب کہیے تے پھر بھی آلہ نے۔ برل قصہ مختصر ہے، نام میرے نبی نے آپ رکھیا۔ پھر اگلی بات سننا، جنم گٹھی بھی میرے نبی نے آپ دیتی۔ زمانے اندر آجنا دادا گڑتی دے وے، ساڑھی بولی چ نانا دے وے، خالہ دے وے، ماسی دے وے، جو بچہ جدوں وڈا ہوندا ہے نا او دے تیور غصے دے اثار نظر آوندے نے، کہندا اینو گڑتی کنے دتی؟ ماں کہندی پیو کہندا دادے نے دادی نے، کہندا ویکھیا او دے تے چلا گیا۔ ایداں دے تیور تے او دے نے، اوے اپنے ضمیر نو جج بنائی، جنوں جنم گٹھی مدینے والا مصطفیٰ دے۔
پتہ لگا ہی سیدہ دا صبر کننا سی کہ آپ ڈولیاں نہیں سکتی اے اج پرانوں تکلیف آئے نا تے پہن آخری ضلع تے شادی ہوئی ہوئے تے دوڑ کے آ جاندی ہے مالکہ میرے ویر تو دکھ کیوں لائی میں نو لا دے میں تے جس پہن دے سامنے بھائی دا لاشا تڑپدا ہوئے جس بہن نے اپنی آنکھاں دے سامنے اپنے ویر دے سینے تے خنجر چل دے ویکھے ہون اپنے ویر دی گردن تے تیر لگ دے ویکھے ہون تے پھر بھی صبر کیتا ہوئے تے پھر پتہ لگ گیا جنہیں جنم گٹھی دیتی اگر ٹلی سبحان اللہ رہی تو پھر میں وہ نہیں سنانا جو میں تیاری کر کے آیا تھوڑا جہاں تُسی بھی نال ملیا کرو نا مل جل کے پھر ملدہ ایک کام سنو ذرا توجہ دے نال جنم گٹھی میرے مصطفیٰ نے عطا فرمائی ایک دن کربلا دے واقعے تو بعد توجہ ذرا بیس بنا دیا سیدہ ساری زندگی کھڑے ہو کے تہجد دی نماز پڑھی تے قافلے دے درمان آپ نے بیٹھ کے نماز پڑھی امام زین العابدین رو کے کہنے نے پھوپھو اماں بیٹھ کے نماز پڑھ رہی ہوں فرمایا بیٹا میں تہجد چھوڑ نہیں سکتی لیکن میرے جسم دے اندر وہ توانائی نہیں کہ میں کھڑی ہو کے عبادت کر سکتا عبادت آپ نے بولیے نہیں چھوڑی حضرات گرامی توجہ کر دے جانا اللہ اکبر کبیرہ اے او سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عابدہ منادرہ محدثہ مفکرہ اے او اے مفسرہ اے دی استاد پتہ کونے سیدہ بطول پاکے اے دی استاد اے دی امائے اسے واسطے مولا علی دے متعلق میں پڑھے آئے اپنی آنکھاں دے نال جڑے علماء مطالعہ کر رہے نے مولا علی نو باب العلم میرے نبی نے بنایا انا مدینۃ العلم والی بابو ہادی ڈگری مدینے والے نے عطا فرمائی لیکن مولا علی کہندے نے جدوں میری بیٹی تفسیر پڑھ دی سی میں علی آپ لک لک کے سندا ہندازا اے او بیٹی ہے جدے تے ویر حسن تے حسین نو نازے اے او بیٹی ہے جدے تے سیدہ بطول نو نازے اے او بیٹی ہے جدے تے باپ مولا علی مرتضیٰ نو نازے اے او بیٹی ہے جدے تے نانا محمد مصطفیٰ نو نازے اللہ اکبر آؤ میں اگے لے کے چلا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدوں وفات اس ویلے باز نے لکھے آپ دی عمر مبارک 5 سال باز نے 6 سال لکھیا کیونکہ امام حسین تے آپ دی عمر اندر 1 سال دا فرق ہے کتنی دیر کا 1 سال دا فرق ہے اگر امام حسین دی 7 سال عمر سینا جدوں میرے نبی دا وصال ہویا پھر سیدہ دی 6 سال بنینا اللہ اکبر کبیرہ آپ نے پہلا غم آپ نے پہلا صدمہ آپ نے پہلا امتحان اپنے نانا جی دے وصال والا پایا 6 ماہ گزرے آپ دی اماں جان اپنے بابے دی محبت اندر اپنے ابو جی دے پیار اندر یعنی کہ میرے تیرے نبی دیاں وفاواں اندر اس دنیا نو چھوڑ کے چلیاں گئیاں سیدہ دا دوسرا امتحان 6 ماہ نانے دے وصال تو بعد اماں جی دنیا تو پردہ فرما گئیاں میں تینوں ایسا سیدہ پاک دا صبر بیان کردہ جاواں گا اللہ اکبر کبیرہ پھر اس تو بعد آپ نے اپنی آنکھاں دے سامنے اپنے بابا تاجدار حلاتا مولا علی مشکل کشانو نماز دے اندر تلوار لگی آپ دی شہادت دیکھی اپنے بابے دا خون دیکھیا بابے دے شہادت تو بعد اے سیدہ زینب پاک نے ثانی زہرا نے سال سے سیدہ خدیجہ الکبریٰ نے
مولا علی دی پاک بیٹھی نے سیدہ پاک نے اے جڑا اس تو بعد مندر دیکھیا آپ دے وڈے بھائی امام حسن پاک نو زہر دیتا گیا اوے لوگو اج دے زمانے دی مثال للو فیصلہ آباد ہووے یا لاہور ہووے اللہ کو اکبر کسے پہن نو پتہ لگ جائے تیرا بھائی فوت ہو گیا ہے جو پہن تے بیتے گی دوسریاں عورتاں تے نہیں بیتے گی نا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک نواسی اس تو بعد آپ دے نال معاملہ اے آیا کہ مدینہ پاک دا ماحولے یزید لعین نے اپنی بےایمانی دے نال کرسی تے مسلط ہویا امام علی مقام دی پیدا حکم نامہ اس لعین نے جاری کیتا میرے امام نے کر مدینہ چھوڑن دا ارادہ فرمایا اے سیدانو اپنے ویر حسین نال اینا پیارے میں پڑھیا ہے مورخین لکھ دینے او جیڑیاں نکاح دیاں شرطاں ہندیاں نے انہاں شرطاں دے اندر اے سیدہ نے شرط لکھوائی ہوئی سی کہ میرا ویر حسین جدوں میں نو بلائے گا میں جاؤں گی میں اپنے ویر نو دورا نہیں چھوڑاں گی اور آپ دے خامد دا نام کیے جنہاں نو تاجر مدینہ کہندے نے جناب حضرت عبداللہ ابن جعفر اے عبداللہ ابن جعفر کون نے جعفر مولا علی دے بھائی نے اے مولا علی پاک دے پتیجے لگے لیکن آپ بڑے امیر سن بہت ہی زیادہ بڑے مشہور ترین تاجر سن آپ دے گھر دے اندر کوئی چیز دی کمی نہیں سی لیکن عبداللہ ابن جعفر کہندے نے میں ساری زندگی سیدانوں کوئی دنیا دی خواہش کردیاں نہیں ویکھیا دے اندر سبق ہے نا سارا ایک خامد کو ساریاں سہولتاں موجود نے تے بیوی تے ناز کر رہا ہے کہ ساری زندگی کوئی دنیاوی خواہش یہی گلتے مولا علی پاک فرماندے گزر گئے فرماندے نے میں ساری زندگی ترس گیا ہوں کہ سیدہ فاطمہ میں نو کوئی خواہش کرے کہ دنیا دی ہے پوری کرو لیکن نبی دی بیٹی اتنی سخی ہے میرے کل کو جو منگے ہی نہیں تو آڑی توجہ کدے واقعی میں لگ لے اور ادھر میں اچھی بولو ذرا سبحان اللہ ایک ہی جدی ماں فاطمہ ہے اچھی بولو جدی ماں فاطمہ ہے میاں صاحب ہے میں تو نہیں فرما گئے ول تم میں دی اوے کوڑی گندی اثر گندہ وچ پیاں اوے جیڑا کم ماوا کر دیا او ہوئی کر دیا سیدہ خاتون جنت نے کدی دنیا نال پیار نہیں کیتا بیٹی زینب نے پیار نہیں کیتا سیدہ خاتون جنت نے کدی مولا علی نال دنیاوی اظہار نہیں کیتا بیٹی نے عبداللہ ابن جعفر نال کدی دنیا دا اظہار نہیں کیتا ماں تہجد گزارے بیٹی بھی تہجد گزارے اگر ماں دے سردوال آسمان دے سورج نے نہیں دیکھیا تے بیٹی نے بھی نقشے قدم تے چل کے دکھا دیتا لیکن لوگوں امتحان ہویا کر دینے توجہ دے نال میریاں باتاں سن دے جانا جیڑے ویلے امام علی مقام نال آپ نے جانے دا ارادہ فرما لیا اپنے خامد گل گئیاں نے کہندیاں نے اے عبداللہ ابن جعفر تسی میرے سر دے تاجو میں تو آڈا حکم بھی تعمیل کرنا چاہنیا دسو میں اپنے ویر حسین نال جانا چاہنیا حضرت عبداللہ ابن جعفر کہندے نے میں میرے والوں اجازت ہے آپ دروازے کھل گئیاں نے اے گل سنن والی ہے اوہ اسی تے اولادہ واسطے بےایمانیاں کرنے آ دو نمبریاں کرنے آ اپنیاں اولاداں نو پالن واسطے لوگاں نال ہیرا پھیریاں کرنے آ حلال تے حرام دی تمیز ہی بھول جاندے آ سود تے پیسے چکنے پین تے ایف ایس دیاں فیساں واسطے چک لینے آ پی کم تے ڈی
کم کرانے واسطے اپنی جوانی نوں بڑھاپے دا انجن بنا دینے اپنے بچیاں دا مستقبل سوارن واسطے اسی اپنے آپ نوں ہڈیاں دی مٹھ بنا دینے میں قربان جاواں نبی دے گھرانے ورگا کائنات وچ کوئی گھرانہ نہیں، نبی دی اہل بیت ورگی کائنات وچ کسے دے گھر والے نہیں، کیونکہ جدیاں گواہیاں اللہ دا قرآن انج دیندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے قرآن دیا گواہیاں نے عرض کی تھی تسی میرے سر دے تاج ہو، میں نو اجازت فرمایا اجازت، پھر واپس آ گئیاں فرمایا تسی بزنس مین ہو، مشہور تاجر ہو، تو آٹے کل بڑی دولت ہے، لیکن میں دنیا دی کوئی دولت نہیں مانگ دی، میں ایک چیز دا اور سوال رکھنیا۔ عبداللہ ابن جعفر کہندے نے تسی بولو، فرمایا میں اپنے بیٹے آن تے محمد نوی لجانا چاہنیا، میں اپنے بیٹے آنو محمد نوی لے گئے۔ اکھاں دے آنسو اپنی جگہ تے نے، اے رونا اہل بیت دی محبت قبول، لیکن زبان نل سبحان اللہ دی گواہی بھی پالو، میں اپنے بیٹے آنو محمد نو لے کے جانا چاہنیا۔ جناب عبداللہ ابن جعفر دیاں چیخاں نکل گئیاں، تڑپ گئے رو پہ، کہندے زینب تو تے جا رہی ہیں میں تینوں نہیں روکیا ٹوکیا، لیکن انہاں تے میرا بھی آکے ہے، میرے بھی لختے جگر نے، میرے بھی نور نظر نے، اے کربلا دے میدان چ میں نوں پتہ ہے انہاں واپس کوئی نہیں ہونا، لیکن میں باپا میں کداں انہاں نوں ٹورا۔ آپ دیاں آنکھاں وچوں آنسو جاری ہو گئے، فرماندیاں نے میرا ویر کی سمجھے گا، میں اپنے پتراں نوں لے کے ٹر گیا، میں تے علی اصغر نوں ہی لے گیا 6 ماہ دے نوں، میں تے علی اکبر نوں ہی لے گیا جوان نوں، میں امام زین العابدین جنہاں دی سیرت دے پچھلا جمعہ میں پڑھایا ہے، اسے تاجدار مدینہ مسجد دے اندر جنہ دی عظمت نو پچھلے جمعے سی سلامی پیش کی تھی ہے، آپ بیمار سن، میرا حسین انہاں نو ہی لے گیا، انی گل کی تھی تے باپ تڑپ گیا، عرض کر دینے زینب پاک اگر تو اڈائے فیصلہ ہے اونو محمد نو لے کے جانا چاندیاں ہو، پھر میں نہیں روکاں گا لے جو، میں نہیں روکاں گا لے جو۔ سیدہ زینب پاک نے اپنی جوڑی نو مینال لے لیا، امام علی مقام نل سفر فرمایا، اللہ اکبر کبیرہ۔ آؤ میں 10 محرم دی شہادت امام دی بیان کر دیتی سی، ابتدائی محرم اگوں سیدہ زینب دا امتحان شروع ہویا، سب تو پہلا آپ دا امتحان، اللہ اکبر کبیرہ۔ اپنی آنکھاں دے سامنے اپنے بیٹیاں نو شہید ہوندا دیکھے، تصویر رسول علی اکبر نو شہید ہوندا دیکھیا، علی اصغر دی گردن تے خون دا پھوارا چلدا اپنی آنکھاں نال دیکھیا، لیکن آپ نے اپنے جسم دے نال اپنے بالاں دے نال شریعت تو کوئی ایسا کم نہیں کیتا کہ شریعت تو باہر چلیاں گئیاں نہیں، اے او زینب جدیاں گواہیاں مدینے والے مصطفیٰ نے بیان فرمائیاں، جنوں جنم گھٹی میرے نبی نے آپ عطا فرمائی، جنوں گودج بٹھا کے میرے نبی نے حج فرمایا، اور کدی کدی تینجوی ہوندہ ہے، محرقین لکھ دینے جویں امام حسین کھیل دے میرے نبی دی نماز آپ دی کمر مبارک تے بیٹھ جاندے سن، اے دائی سیدہ زینب بھی آکے بیٹھ جاندیاں سن، میرے نبی سجدے نو لمبا فرما دیندے سن، میرے آقا کریم انہاں نو تکلیف ہی نہیں دیتی، میرے نبی نے پیار فرمایا ہے، لیکن جدوں کربلا 10 محرم دا دن ہویا، امام علی مقام دی شہادت ہو گئی، ایک قافلہ چلیا کربلا وچوں، شام دمشق دے ایک قافلہ چلیا کربلا وچوں، آخری سٹاپ دمشق کے جتھے یزید لائن بیٹھا ہویا ہے، قافلے دے دورانیاں ایک واقعہ بیان کرنا چاہنا ہوا، اللہ اکبر کبیرہ۔ سیدہ زینب پاک آپ دی
دیاں عظمتاں نو ہر بندہ سلام پیش کردا ہے آپ دے صبر نو ہر بندہ سلام پیش کردا ہے اللہ اکبر اس تو بعد میں آپ دا خطبہ بیان فرماواں گا جڑا یزید دے دربار وچ آپ نے بیان فرمایا جس خطبے دے لفظ اج بھی یزیدیاں واسطے عبرتناک بنے ہوئے نے اج بھی ایک لفظ صداقت دا موتی بن کے دنیا دے اندر پورا ہو دیا ہے خطبے دا ایک لفظ جو آپ نے بولے آئے بڑی جرت والی روب والی بہادرہ کیونکہ ایک ہی دی بیٹی ہے جنہوں اسد اللہ اللہ دا شیر کہندے نے جدے باپ نو رب دا جڑا چپ پہ ذرا ویکھیا جے جدے باپ نو رب دا شیر کہندے نے جدے باپ نو جانشین رسول کہندے نے جدے باپ نو امرازدار رسول کہندے نے جدے باپ نو محمد مصطفیٰ دا ویر کہندے نے اللہ اکبر کبیرہ دوران سفر ایک جگہ تے پہلی جگہ تے یزیدیاں کافلے روکے نے میرے نبی دی آل نو دھپ تے بٹھایا گیا آپ سائے تلے بیندے نے آپ تے پانی پی لیندے نے کھانے بھی کھائی جا رہے نے لیکن میرے مصطفیٰ دی آل نو کوئی پانی پلان والا نہیں کوئی کھانا کھلان والا نہیں اللہ اکبر کبیرہ چلدا جتنے سٹے ہوئے اختصار دے نال میں آپ دا خطبہ بھی بیان کرنا ہے سننا دمشق دی زمین نہ آگئی سیدہ خاتون جنت آپ دے قافلے نو روک دیتا گیا آواز دیتی گئی آخری سٹے اس تو بعد یزید دے دربار وچ جایا جائے گا جنہاں نے پانی پینا ہے پی لو جنہاں نے کھانا کھانا ہے کھا لو اے یزیدی لین انہاں دیاں فوجاں کو استقبال واسطے آ رہی نے کھانے کھا رہے نے پانی پی رہے نے لیکن سیدہ زینب پاک دی عظمت تے صبر دا امتحان دیکھو اللہ اکبر آپ دی استقامت دیکھو امام زین العابدین نو پیڑیاں لگیاں ہوئیاں نے زنجیران دے اندر جکڑے ہوئے نے بخار دی عدارت عرض کی تھی پپو اماں پیاس نے بڑا ستایا ہے انج کر کے آسمانہ واللے اپنے بھائی حسین وانگو نظرہ اٹھائیاں عرض کی تھی ربا ساڑا امتحان ہے سانو کامیابی عطا فرما دے ربا مینو صبر عطا فرما دے میری آل نو صبر عطا فرما دے انی گل کر دینے ایک منادی کرنے والا یزیدی اعلان کر رہے آئے آواز لگا رہے آئے لوگانو کہندہ اے دیکھو نعوذ باللہ اے نے جنہ یزید دے خلاف بغاوت کی تھی انہاں دے نیزیاں تے سر لٹکے ہوئے نے انہاں دے کروالیاں نو قیدی بنایا ہویا ہے اے لوگاں نو اے منادی جھوٹی کر رہا ہے نعوذ باللہ استغفر اللہ لیکن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرنا سیدہ خاتون جنت دے سیدہ خاتون جنت دی پاک بیٹی سیدہ زینب پاک دے متعلق امام زین العابدین میرے حسین دے نور نظر دے متعلق ایک کمینے اعلان کر رہے نے اے باغی نے انہاں نے حکومت دے مطابق حکومت دے خلاف بغاوت کی تھی اے دیکھو انہاں دا حال ہو گیا اور ایک اعلان کرنے والا اعلان کر رہا ہے اے قیدی نے انہاں نو قیدی بنا دیتا گیا ہے آواز گردش کر دی لوگاں دے گران تک پہنچ گئی ایک عورت دوڑ دی آئی ہے کہندی ہے میں بھی قیدیاں نو دیکھا قیدی کس طرح دے ہوندے نے آج تک میں قیدی دیکھے ہی نہیں مینوں بھی دکھاؤ جدوں آئی ہے نا انہاں دیکھے آؤ امام زین العابدین دے ہوٹ خشک ہوئے نے سیدہ پاک زینب سلام اللہ تعالی علیہ اے بیٹی ہے سیدہ فاطمہ دی اے بیٹی ہے مولا علی شیر خدا دی اے عورت قریب آئی ہے آکے دیکھے آغالتے واپس گئی اپنے گھروں پانی لے کے آئی کھانے لے کے آئی چادرہ لے کے آئی آکے
پانی پیش کر دیے، پھر کھانا پیش کر دیے، کھانے تو بعد چادرہ پیش کر دیے۔ اللہ اکبر کبیرہ۔ اختصار کر رہے ہیں، ادھروں یزید دی فوج نے اعلان کر دیتا، شمرلین ابن زیاد خولی کمینے نے اعلان کیتا، چلو چلو وقت ختم ہو گیا ہے، ہون قافلے والے ہو تیاری کرو، انہاں قیدیاں نو بھی کہہ دیو جلدی کرو، یزید کو لو انعام لینا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے دی لائن سوچے، لیکن انعام او گندائی جیڑا اللہ دے میں او دا رسول دے میں اصل کامیابی ہووے، لیکن اینا نے میرے مصطفیٰ دی آل نال بغاوت کر کے اینا تے ظلم ڈا کے اینا نو تکلیفاں دے کے اپنے آپ نو کامیابی دے اندر بدل لیا۔ لیکن ایتے اینا دیاں گلاں نے سن دے جانا، اے عورت جان لگی سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ، اے پاک سیدہ خاتون جنت دی پاک بیٹی محدثہ علیمہ مناظرہ مفسرہ جدی تفسیر تے باب علی نوی نازر۔ آپ فرمان دیاں نے اے ساڑھے نل اس نے سلوک کرنے والی کچھ دست سینہ کربلا تو لے کے دمشق تک سانو کسے پانی نہیں پھلایا، سانو کسے کھانا نہیں کھلایا، ساڑھے کول کوئی بیٹھا ہی نہیں۔ نعوذ باللہ انہا کمینیاں نے سانو باغی کیا تے حکومت دے خلاف بڑھکایا، ساڑھے کول بین والی ہے در اپنا بھی تے تعارف کرا، تو کون ہے کتھوں آئی اینا رحم کی تائی تے جا رہی ہیں، آخر اسی آل رسولہ خاندان رسولہ دست سینہ تو کون ہے؟ اے بی بی بول کے کہن دیئے میں نو کی پوچھ دے ہو، میں تے اپنے مالکاں نل کیتا ہویا وعدہ پورا کر رہی ہیں، میں تے اپنے مالکاں دی بات نو پورا کر رہی ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ سیدہ زینب پاک فرمان دیاں نے کون نے تیرے مالک تے کیسا وعدہ ذرا وضاحت نل گل کر۔ اے دمشق چ رہن والی بی بی بول کے کہن دیئے میں مدینے وچ رہندی سا، میری شادی دمشق دے اندر ہوئی ہے، میرے مالک مدینے وچ رہن والے انہاں اپنے ہتھی میرا نکاح فرمایا اور دمشق دے اندر میں نو بھیجیا، میں عرض کی تھی میں نو ملن آؤ گے، میرے مالک کہن لگے اسی ملن آوانگے یا نہ آوانگے، اے باتاں تے اگے نے پر گل سن لے تو دمشق چ جا رہی ہیں، تیری زندگی دے اندر قیدی لوگ آنگے انہاں نال اس نے سلوک کرنی، اگر تینوں دمشق چ قیدی نظر آن انہاں نو کھانا کھلا دے وی، انہاں نو پانی پلا دے وی، انہاں دے پردے ہٹے ہونگے تے کپڑا دے دے وی، میں اس دن دی دمشق چاہ کے انتظار کر رہی ہوں۔ اللہ اکبر کبیرہ۔ سیدہ زینب پاک فرمان دیاں نے دسیں گی تیرے مالکاں دا نا کیے، تیرے مالکاں دا نا کیے، مدینے دے لوگ تے سانو بھی جان دینے، اسی بھی مدینے وچوں ہی آئے ہیں، لیکن دست سینہ ہن تیرے کون مالک نے؟ اے بی بی کہن دیئے میرے مالکاں نو کون نہیں جاندہ؟ سیدہ زینب فرمان دیاں نے دسنا سانو بھی تعارف کرا۔ اے بی بی کہن دیئے میری ملکہ دا نام سیدہ فاطمہ الزہرا ہے۔ سیدہ زینب نے گل سنی، آپ صبر دا پہاڑ نے، لیکن اس ویلے آپ زمین تے گر گئیاں، اکھاں وچوں بے ساکھتا آنسو جڑے کربلا دے میدان دے ڈکے ہوئے سن ایتھے جاری و ساری بن گئے۔ فرمایا تیرے مالک دا نا کیے؟ کہن لگی میرے مالک نو مولا علی کہندے نے، ویر رسول کہندے نے، جانشین رسول کہندے نے، میرے مالک نو تسی نہیں جان دے، انہاں نو تے ساری کائنات جان دیئے، میرے مالک دا نام مولا علی مشکل کشا ہے۔ سیدہ دیاں آئیں نکل گئیاں، آپ کھڑیاں کھڑیاں زمین تے گر جان دیاں نے۔ فرمایا مالکہ تیرے مالک دا نام مولا علی ہے، تیری ملکہ دا نام سیدہ فاطمہ ہے، ہاں تسی انہاں نو جان دیاں ہو۔ اے بی بی سیدہ زینب نو کہن دیئے
تسی انہاں نو جان دے ہو تسی انہاں نو دیکھے آئے انہاں دے بارے میں نو دسو سیدہ دے آنسو کربلا دے میدان دے دکے انجائے نے جی میں رحمت والی نہر چل دیئے پانی رک دائی نہیں امام زین العابدین بھی روئی جا رہے نے اللہ اکبر کبیرہ اے بی بی کہن دیئے میں تے مالکہ دے بارے پوچھ رہی ہوں تسی رو رہی ہوں چلو نہیں مرضی تے نہ دسو اے بی بی جان لگی سیدہ زینب نے کلائی پکڑ لی فرمایا اے تے اپنے مالکہ دا دسے آئی دس تیری کوئی ایک دی اچھی خواہش ہے وے پکی خواہش ہے وے یعنی کہ کوئی دل دی تمنا ہے ہی اپنے دل دی تمنا دسنا میں دعا کرنی ہوں اللہ پوری فرما دے وے گا اللہ اکبر بی بی کہن دیئے میرے دل دی ایک کی تمنا ہے جدو میرے مالک مولا علی میری ملکہ سیدہ فاطمہ نے مینوں بے آیا سی میری شادی دمشق کی تھی سی او دونا دی گود دے اندر ایک انہاں دی بیٹی زینب سی او چھوٹی سی ایک انہاں دا بیٹا حسن سی او وڈا سی ایک انہاں دا بیٹا حسین سی میں انہاں تیناں نو ویکھنا چاہنی ہوں میری آخری خواہش ہے وے دعا منگو رب پوری کر دے وے میں ترس گئی ہوں میری آنکھاں ترس گئی آنے میں انہاں دی زیارت کرنا چاہنی ہوں میں تے ہوں نکے نکے ہوندے دے کے سن تینوں پین پائی اگر کچھ دینا چاہندی ہو نہ بدلے دے اندر تے پھر میرے رب کو لو یہ دعا کر دے ہو اللہ میں نو زینب نو ملا دے وے میرا رب میں نو حسین نو ملا دے وے میرا اللہ میں نو حسن نو ملا دے وے سیدہ زینب دو پہندیاں نے آپ صبر دا پہاڑ نے لیکن اس بی بی دیاں گلان نے سیدہ زینب پاک دیاں اکھاں وچوں ہنجوان دیاں نہراں جاری ہو گئیاں فرمایا اے عورت میرے رب نے تیری خواہش پوری فرما دیتی ہے بی بی کہن دیئے میں سمجھی نہیں فرمایا جدے نال گلاں بھی کرنی ہے اے تیری ملکہ فاطمہ دی بیٹی زینب جدے نال گلاں بھی کرنی ہے اے تیرے مالک مولا علی دی بیٹی زینب او جڑا نیزے دی نوک تے سر مبارک اے تیرے مالک دے پتر حسین دائے جنہوں چھوٹے ہوندے نوں دیکھ کے مدینے وچوں تو دمشق چاہ گئی سے اے بی بی تڑپ گئی مورخین لکھ دینے میں جتنیاں بھی کتاباں پڑھیاں نے سب نے لکھیا اینی گل سنی تے بی بی دیاں آئی نکل گئیاں بی بی بے ہوش ہو گئی زمین تے گری تینوں اٹھایا گیا دمشق دے لوگاں نے کھڑا کیتا بی بی بول کے کہن دیئے اوے لینو او یزیدیو اوے بدبختو جنہاں نو باغی کہن دے ہو اے تے خاندان رسول نے جنہاں نو باغی کہن دے ہو اے تے آل رسول نے اوے کمینے ہو لائنو حقیقت دے اندر تسی جتے نہیں ہو تسی برباد ہو گئے ہو تسی ہلاک ہو گئے ہو اے تے او صورتانے جنہاں نو مصطفیٰ نے گودی اچ بٹھا کے پیار کیتا ہے اے تے او صورتاں نے جنہاں نال پیار مدینے والے مصطفیٰ نے آپ فرمایا ہے اے تے او صورتاں نے جنہاں دیاں صورتاں ویکھیاں بھی رب ثواب عطا فرما دیندا ہے تمام احباب زیادہ تو زیادہ تعاون کریا کرو جس طرح ساڑھے گھران دے اخراجات ہندے نے اسی طرح اللہ تعالیٰ دے گھر دے اندر بھی اللہ توفیق دیندہ ہے اور نیکی کوئی بھی نا میں تے ہر جمعے کہنا اللہ دی توفیق نال بندہ کر رہا ہے جدے تے خدا راضی نہیں ہندہ ان دے کل اپنے گھر دی خدمت نہیں لیندہ جدے تے خدا راضی ہندہ ہے انہوں توفیق بھی عطا فرماندہ ہے اور وہ دی غیبانہ مدد بھی فرماندہ ہے آؤ من میں سیدہ خاتون جنت پاک دی پاک بیٹی جنہوں ثانی زہرا کیا جاندہ ہے ثالث سیدہ خدیجہ الکبریٰ کیا جاندہ ہے کیونکہ اسی وعدے دے مطابق 2 بجے تقریر اینڈ کر دینی ہے چاہے باتاں رہ جان تے رہ جان لیکن سنو لوگو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس وقت یزید دے دربار دے اندر
آپ دا قافلہ پہنچ گیا. سارے یزیدی نہیں بلکہ سارے جتنے بھی اور بھی ملکاں دے اندر رہنے والے لوگ سن, اس کمینے نے انہاں نوں بھی بلایا ہویا سی کہ میں دساں کہ جڑا میری حکومت دے خلاف چلے گا او دا انجام ہوئے گا. اللہ اکبر کبیرہ. میں قربان جاواں جنوں جنم گھٹی مدینے والے نے آپ دتی ہے. جڑے شروع چاہے ہو نا ماشاءاللہ انہاں تے پورا مضمون سنیا نا, بولو چیز. ہمارے پچھلے جمعے نا پیر صاحب میں پوچھ دینے موضوع کی بیان کرنا ہے. میں کیا جی سیدہ زینب پاک دا تے میں کیا کہندے ہوتے بدل دینے ہیں. کہندے نہیں جی نہیں, اسی کون ہونے ہیں انہاں دے ذکر نال تے ساری کائنات بھی چل دی ہے. بلکہ جب تک واقعہ کربلا دے اندر سیدہ پاک دا نانا نہ لے آ جائے. کدھر ٹور گیا واقعہ کربلا دے اندر جب تک آپ دا نام نہ لے آ جائے. واقعہ کربلا ایسی چیز ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں. میں آپ دے گھر دے حالات بھی دسے, بچیاں دے خاوند دے بھی بیان کیتے, لیکن آپ دے خطبے دے اینڈ کر رہے ہوا. یزید دا دربار آیا, انہیں ہر ملک دا وزیر بلایا, ہر ملک دا مشیر بلایا, اپنی پبلک سٹی واسطے, اپنا جناب اپنا من منوانے واسطے. لیکن انہوں کی پتہ ہے سیدہ پاک جدو اندر آئیاں سب تو اگے امام زین العابدین نے. جدو امام زین العابدین تے نظرہ پیانا لائنہ دیاں یزیدیاں تے یزیدیاں دے ٹولے دیاں, کہن لگے اے بچہ قافلے بچ اے کون ہے, اے جوان کون ہے, اے مرد نال کون ہے. دسیا گیا اے امام حسین دا بیٹا ہے. ایک نے تلوار کڑی, کہندہ انہوں کیوں نہیں ختم کیتا, انج تلوار نکالی. میں قربان جاواں سیدہ خاتون جنت دی پاک بیٹی تو, مولا علی پاک دی بہادر بیٹی تو, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی روب والی نواسی تو آپ اگے کھڑیاں ہو گئیاں. فرمایا اے لینو فرعونو, اے دے وار کرنے تو پہلے تو انہوں میرے وار کرنا پہنا ہے. اے آپ دے جملے نے تلوار پکڑنے والے دے نیچے تلوار گر جان دیئے. اے بالکل انج ایدہ موئی بند ہو جان دائے, سخت ختم ہو گئی اگے بڑھن دی. لیکن سب تو پہلے یزید دا دربار لگ گائے. آؤ میں مولا علی دی پاک بیٹی سیدہ خاتون جنت دی پاک بیٹی دا خطبہ پڑھدا جاواں. آپ کھڑیاں ہویاں. فرمایا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. صدق اللہ وکان یقول ادننت اذا یزید عیس واستما ارائنا حتی الارض افاق فی السماء بعدان ساقو کما ساقو او سارا ان للہ منا للہ حوان وبقا علیہما کراما ورضی اللہ وان ذالک رائیت الدنیا لقام دسلا والعمور متصل وہین سپاک ملکنا وسلطاننا محلا الى محل انا شیط قول اللہ تعالی ولا يحسبن الذین کفروا انما نملی لهم خیر لانفسهم انما نملی لهم لیزدادوا اسما ولهم عذاب مہین. وبنات رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد احرقت سطورهن ومن بلد الى بلد قریب وبعید لیس ما خدن ورجال حدن ولی. آپ فرماندیاں نے وہ سونے لینا حق میں وقت بنے ہوئے آئے. اللہ اکبر کبیرہ. اج دے وقت دے حاکم دے سامنے وہ کوئی وڈے تو وڈا بھی ہو دے والا آ جائے نہیں بول دا, کیونکہ کہندہ ہے وقت دا بادشاہ ہے سزا دے میں گا. پر میں قربان جاواں علی خدا دا شیر ہے, اے علی دی بیٹی ہے.
اللہ اکبر کبیرہ بولیاں فرمایا ترجمہ جلدی جلدی نال بیان کردا جاواں آپ فرمانیاں تمام تعریفاں میرے رب واسطے نے اور درود پاک میرے نانا پاک دی ذات واسطے وے انہاں دی حال واسطے وے اوے لینا تو کی سمجھنا ہے تو سانو ایک شہر تو دوسرے شہر والے تو ساڈے پردے اٹھائے نے اسی تے اوواں جنہاں دے سر دے وال آسمان بھی نہیں ویکھے سورج تے چن تاریاں بھی نہیں ویکھے تو کی سمجھنا ہے ساڑھے تے ظلم و ستم کر کے تو باقی رہے گا تیریاں عزتاں برقرار رہن گیاں فرماندی نے لا لا نہیں ان قریب تیرا وقت آن والا ہے جلدی تو مٹ جائے گا تیرے ساتھی تباہ ہو جان گے تو برباد ہو جان گے جنہ جنہ تیرے نال ساتھ دیتا ہے عبرت ناک انہوں موت آئے گی اللہ اکبر کبیرہ اے مولا علی پاک دی پاک بیٹی خطبہ دے رہی ہے کسے دی جرت نہیں ٹوکے کسے دی جرت نہیں روکے کوئی بس کران والا نہیں آپ اپنی مرضی نال بول دیا نے فرمایا وہ ملکنا و سلطاننا تو کی سمجھنا ہے ہمیشہ یہ ملک تے تیری بادشاہی رہے گی نہیں نہیں ان قریب تم ہی مٹ جائے گا تیرے ساتھی بھی مٹ جان گے اور تینوں موت عبرت نہ کھائے گی تیرے ساتھیاں نو موت بھی عبرت نہ کھائے گی اگے آپ فرماندیاں نے وَلَا يَحْسَبَنَّ الَّذِينَ كَفَرُوا أَنَّمَا نُمْلِي لَهُمْ خَيْرٌ لِأَنفُسِهِمْ إِنَّمَا نُمْلِي لَهُمْ لِيَزْدَادُوا إِثْمًا وَلَهُمْ عَذَابٌ مُهِينٌ اوے کمینے تو قرآن نہیں پڑھیا اللہ نے قرآن چ فرمایا نہیں کہ کافرانو اللہ ٹل دیندا ہے مولت دیندا ہے کر لو برائیاں ہاتھ اللہ انہاں دا ڈیل دے دیندا ہے کر لو برائیاں آخرکار مرنا ہے نا میرے کول ہونا ہے آپ نے جڑی بات فرمائی آپ فرماندیاں نے کیا تینوں پتہ نہیں اسی رسول اللہ دیاں بیٹھیاں ماں کیا تینوں پتہ نہیں حسن تے حسین میرے نانا جی نے انہاں نو اپنا بیٹا کیا ہے اوے لینا ایک وقت آئے گا تو بھی تباہ ہو جائے گا تیری سلطنت بھی تباہ ہو جائے گی آپ بیان فرماندیاں نے اللہ اکبر کبیرہ اے یزیدی جننے بھی نے یزیدی جننے بھی نے اے خطبے دی آواز سن کے مورخین لکھ دینے اے کہندنے انج لگتا ہے جی میں سیدہ زینب نہیں مولا علی بول رہے ہیں آپ دے وڈیاں دی تربیت اور آپ دے وڈیاں دا حکم نامہ اور آپ دے وڈیاں دی زندگی ساری چھوٹے ہیں جوی پائی گئی ہے کئی خاندان ایسے نے وقت پورا ہو گیا میں بات پوری کر دیتی کئی خاندان ایسے نے وڈے تے چنگے رہندے نے چھوٹے کچھ اور ہی نکل آؤندے نے کائنات تے پورے ورلڈ تے اکو گھرانہ ہے جنہوں محمد آل محمد دا گھرانہ کیا جانتا ہے جنہ جانا تے دے دیتیاں شکر ہے تسی بول لے ہو چلو پہلے تے دکھی گلہ رونا لیا اللہ جنہیں روئے نے سب کا رونا اپنی پاک بارگاہ قبول فرمائے میرا پڑھنا تو اڈا سننا ساڑے واسطے بخشیدہ سامان بنائے وآخر دعویٰ یعنی